الحمدللہ الذی وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سب مل کر پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر خلق کلہم ثم الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم منزہ عن شریک فی محاسنہ فجوہر الحسن فیہ غیر منقسم کلہم من رسول اللہ ملتمس غرفا من البحر اور رشف من الدیم فاق النبیین فی خلق وفی خلق ولم یدانوہ فی علم ولا کرم یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا یمکن ثناء کما کان حقہ بعد خدا بزرگ توئیں قصہ مختصر. اللہ دی حمد اور اس دے پیاک نبی دی بارگاہ دے اندر درود و سلام دا تحفہ اور نظرانہ اور دعا کہ میرے مولا بلان والیاں دی اور بان والیاں دی اے محبتاں اپنی بارگاہ اچ قبول فرما. تسی ایکٹیو ہو کے سننا ہے, ذہن دیاں کھڑکیاں کھول کے سننا ہے. جڑی دھن میں گل دساں گا میرا پہلے اعلان ہے کہ یا اللہ دا قرآن اندے اتے بولے گا یا پاک نبی دا سونا فرمان بولے گا. بھانڈ مراسی نہیں بولے گا, تیلی چیمبا نہیں بولے گا. جیڑی گل میں کراں گا اللہ دا قرآن ہو سی یا پاک نبی دا سونا فرمان ہو سی. میں قرآن مجید آیت پڑھی, اللہ فرماندہ ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ. اللہ فرماندہ ہے اے میرے نبی دے غلاموں بندیاں نوں دین دے نیڑے کرو پیار نال. دین دے نیڑے کرو پیار نال. چھوڑے لینا کوئی اوکھا کام نہیں. جی میں لا سکنا ہی نہ مولویاں تو جلان دے ہی نہیں. میں صحیح دس رہا ریکارڈنگ ہوندی بھی جا کے پیشہ کا مولویاں سنا لیا جائے. جی میں لا سکنا کسی اور تو لان دے نہیں, لیکن چھوٹے لائیے تو مڑ او سائیں نیڑے ہوں دے نہیں. اسی چھوٹے نہیں لینے, اسی بندے لینے. سمجھ کوئی نہیں آئی. اسی چھوٹے نہیں لینے, اسی انہاں دیاں ٹرالیاں تو بندے لا کے مصطفیٰ دے غلاماں دیاں ٹرالیاں تے بہنے نے. اے ساڑی پرابلم بھی اسی سید جی صرف کلے مولوی ہوندے تو مڑ اور میں نہیں ہونا آیا. سان مسئلہ ہے اسی نبی دے پتر دی اولاد ویاں تھی, اسی نبی دی اولاد ویاں, اسی زارہ پاک دی اولاد سان سائیاں دسی ہے. تو آڈے رانگیچ تے آم بندے رانگیچ فرق ہونا چاہیے ہے. اسی صدقے تے انج نہیں صدی دا کہ بندہ لوس دا روے تے گھنٹا گھنٹا آکھے بھی بڑی ڈاٹی گل کیتی ہے. اسی او گل دسان دے بندہ سنے تے دل وچ فیصلہ کرے جڑا آ بولدا پیا یا رب دا قرآن بولدا پیا یا مصطفیٰ دا فرمان بولدا پیا. نہیں تے جڑیاں گلاں مینوں دیاں نا مولوی پڑھ ہی نہیں سکدے عربی عبارتاں. جڑیاں میں نشانیاں لا کے دریاں ہیں مولوی صاحب کی کردے انہاں دے. لیکن میں لڑینا نہیں چاہتا, میں تمہیں جوڑنا چاہنا اور تمہیں سمجھائنا چاہنا بھی جڑے دوانان دینا بھی یہ شاہ علی نو نہیں من دے. اللہ دی قسمی انہاں تو آپ اتنا نہیں منویندہ جویں شاہ علی نو من دے پہنے. تے جس کولو وائی صحیح نہ ہوندی ہے وہ آندا یہ دا لیندا ہے, یہ وائی اچ پتہ نہیں کی کردا ہے, یہ پتہ نہیں تھلے ڈی پی بالا پیندا ہے, ڈی اے پی بالی گدا, یہ پتہ نہیں کوئی دا لیندا ہے. تے جڑا ہوندا نا سیاںا وہ بول کے اندر تو ہن گلاں کردا رہو پر تیتھوں وائی چنگی کر لیندا ہے. تے میں یہ گل کرنا بھی جڑا تو نہ کہ انج دینے تو آگ بھی تیریاں واگاں یا تیرے سر تے جویں دل ہی آندا رہو. اسی کول بانیاں سان پتہ لگدا ہے جس ویلے او بول دے نا یا زبان تے رب دا قرآن آوندا ہے یا مصطفیٰ دا سونا فرمان آوندا ہے. اسی دفاع کرنے صحابہ دا, اسی دفاع کرنے اہل بیت دا انشاءاللہ. اور قیامت یا قدر تک ساڑیاں نسلاں بھی نبی دی آل دا بھی دفاع کرنگی اور نبی دے یاراں دا بھی دفاع کرنگی. دوستو بیلیو سنگیو, جس بندے نے تسی سمجھائنا ہے کدی زد کر کے نہیں سمجھا سکتے, لڑ کے سمجھا سکتے نہیں. تسی سمجھائنا ہے تسی پیار نال سمجھائنا. جڑا آندہ ہے نا بھی اسی علی نو باڑا مننے یا پیڑے چاہ جائیں. میں اعلان پہ کرنا جڑا آندہ میں علی نو باڑا مننا پیڑے چاہوے, جے پیڑے چاہوے گا میں پہلے پوچھنا ہے میں نے 10 علی پورا دن صبح تو شام تک کردہ کس
اج دے پیڑے چاہے میں ویکھاں گا کیویں علی نو مندا ہے پیڑ وچ آ تے دس علی کی کردا سی علی صبح اٹھ کے سب تو پہلے کی کردا سی وہ آکھے گا جی علی تہجد پڑھدا سی تو میں کہا تو یہ سمجھ آئی علی کی کردے سن تہجد پڑھدے سن تے علی دے 12 پتر کی کردے ہیں تہجد پڑھدے ہیں میں کہا تو پڑھنا ہے جڑے نہیں میں کہا پیچھے ہٹ جا ایتھوں بھی تو فیل ہے اس تو بعد دوجا کم مولا علی کی کردے ہیں جی مولا علی مسجد تے بیٹھ کے تلاوت کردے ہیں میں کہا تو کدی قرآن نو ہاتھ لایا ہے جڑے ویکھے ہی کدی نہیں سن تا ذاکرہ دور کر چھڑیا ہے میں کہا جلیا تو علی تو دور ہویا ہے سنی علی تے علی دے مرشد محمد دے نیڑے ہویا جائے دوجا کم علی قرآن پڑھ دے تریجا کم علی کی کردے علی نماز فجر پڑھ دے کدی گئے ہو سنی شیعہ مکس ود وہابی اینڈ ود اہل حدیث کدی گئے ہو صبح ٹائم سبحان اللہ کتھے میر علی کتھے تیری صلاح ہے گھر بے کے فیصلے کرتے نہیں علی نو نہیں من دے میں کہا تو مننا ہی تے پیڑے وچ آتے میں دسا تو کیویں سونا مننا ہے میں کہا فجر پڑھنا ہے جڑے نہیں میں کہا مرتے پتہ تے لگ گیا اس تو اگے کی ہوندا ہے علی کی کردے نے علی جا کے غریباں دے سر دے اوتے ہاتھ رکھ دے تے میں کہا تسی اسی دی غریباں دی بھوئیں تے قبضے کرنے اسی غریباں دی بھوئیں تے کی کرنے ہیں قبضے میں کہا علی قبضے چھڑیندا سی تو قبضے کرنا ہے مڑ علی دے لینڈ تے کوئی نہیں مڑ علی کی کردا سی علی جی گھر جاندا سی علی کی کردا سی گھر تے کام کردا سی علی اپنے پتراں دا دھیان رکھدا علی اپنی دھیاں نال محبت کردے سن علی پورا دن یا رب دا آکھا مندیا یا رب دے محبوب دا آکھا مندے تے تو کوئی نہ مندا اور میں سوچ کے حیران ہوندا رہا روز دسنا میں اج بھی یہی تقریر کر کے جتھے کیتی وہ سن سارے مسلم شیخ بیٹھے ہوئے تے وچ دوجے بھی آئے تو میں انہاں نوں چنگی طرح سمجھایا ہے انشاءاللہ سمجھ انہاں ضرور آوے گی تے دعا بھی ضرور آوے گی بھی بندہ علی علی کرے صبح لگے شام تک علی علی کرے تو منہ مڑ بھی کوڑا ہو بندہ صبح تو لے کے شام تک علی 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 کرے تو منہ کوڑا ہوئے میں کہا سونے مڑ شیشہ آگے رکھ کے سوچیا کر بھی گھٹ بھی کوئی شے نہیں تے مڑ چہرے تے روپ کیوں نہیں آیا تے میں لکھ کے دینا ایتھے ممبر دبے کے لا الہ الا اللہ محمد الرسول اللہ بابے دے ہاتھ چ داتری ہوئے دودھی ہاتھ چ پلی ہوئے دل بابے دا ستھرا ہوئے بابا ٹک تے بے کے پٹھے وڈے نال آکھے علی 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 مکمل نہیں اللہ تعالیٰ سن ولی بنا دے گا لیکن بابا ستھرا ہوئے پہلے بابا ٹاکتا ہوئے تو آکھے بھی میں کسی اور دے پٹھے نہیں ورنے میں چوری پانی نہیں لینا کسے دا پٹھے نہیں لینے کسے دا مال نہیں چمینا کسے دی عزت خراب نہیں کرنی میں تے اونج رانا ہے جیویں مینوں مولا علی آکھیا ہے اس گل وال ٹرے گا اللہ ٹرن تو پہلے ولی بنا چھڑے گا جنے لبدا نہیں کوئی لفظ دسو لبدا نہیں میں کہا سیدھا ہو پھیڑا پہلا کی ہو گلاس ایتھے آیا چالی گلاس تسی انج کر کے اوتے نڑکا گیڑ دے رہو صبح تو لے کے شام تک بھری جاسی انج کرنا ہے تے کتھی مارنی تے کی ہونا ہے علی علی کرنی تے پہلے اپنا منہ سیدھا کر جدی علی کردا سی تین علی آکھن دی چاس آ جاوے گی تے جی انج رکھیا نا تے علی علی کردہ رہ سونیا چاہ سکونو ہونی تا نہ کچھ لب نہیں اینج کر لے تین علی آکھن دی بھی چاہ سا جاوے گی سمجھ آئیے بندہ ساری زندگی علی علی کردہ ہے تو رنگ ہی نہیں لگتا ساری زندگی علی علی کردہ ہے تو فیض بوئے تے ہوندے ہی نہیں علی علی کردہ ہے تو منہ بھی چوئی بدبو ہوندی ہے تے کڑو بھی بدبو ہوندی ہے جتھے بوے ہو تھا تو بھی یا بوٹی دی تے یا بھانگ تے چرس دی بو ہوندی ہے ماں کہا جلیا تو گند مارے ہے تو علی دے لین تے کوئی دے جے لین علی دی ہوندی جتھے تو بے کے جان دیوں او تھا بول کے دس دی اے سیال شریف ہے اے چلی دا نوکر بے کے دنیا دے تو پردہ فرما گیا ہے
اگر تو علی دا نوکر ہوندے ہو تے تیرا پنڈ بول کے دسدا اے گولڈا شریف ہے. اگر تو علی دا نوکر ہوندے ہو تیرا پنڈ بول کے آندا اے سلطان باؤ دی نگری ہے. اگر تیرے دل وچ علی دا فیض ہوندا زمین بول کے آندی اے بغداد شریف ہے ایتھے علی دا پتر وسدا ہے. اگر تیرے دل وچ علی دی محبت ہوندی تے پاک پتن جا کے تک پاک پتن تے بابے دے قدموں وچ بیٹھ کے پوچھی بابا فرید رنگ کتھوں لگا ہے تے بابا بول کے آکھے گا کسی اور در تو مانگیا ہی کوئی نہیں. ایک باری علی آکھے علی نے فیض لے چلے آئے ہیں. بندے آکھا کہ مر گئے نے لبا تیلا بھی نہیں. بولو تو صحیح سنی آؤ. غصے ہو گئے ہو تو دوبارہ نہ سدیا. میں کہڑا تو کارڈ کر لیا بھی میں نے سدیا ہے. میں گل سیدھی کرنی اور سچی دسنی بھی جدو بندہ علی علی کردا ہے تے مڑ دا لگدا ہے مڑ بندہ صحیح نہیں ہوندا. اون دے وچ علی دا نام لین دی پاور نہیں تے جس نو علی کہن دا ول آ جاوے سٹیشن گولڑے دا ہوے تے علی دا پتر بیٹھا ہوے نام میرے علی ہوئے انگریز آوے اور آکھے بھائی مولانا صاحب یہ آپ کے ہاتھ میں کیا ہے تو پیر سیال کے مرید اور سنیا دے شہنشاہ میر علی شاہ بولے اور نہ کیا تیرے ہاتھ چکیے. انگریز کو پستول سی اوزا کیا میرا ہی تھیار ہے. جب انگریز نے آکھیا میرا ہی تھیار ہے تو پیر میر علی شاہ بولے اور نہ کیا تسبیح میرا ہی تھیار ہے. انگریز نے مولوی جی تو اڈا ہی تھیار کی کرتا ہے تے سید علی دا نوکر بولیا اور نہ کیا تیرا ہتھیار کی کرتا ہے. اوزا کیا آ تین میں دساں میرا ہتھیار کی کرتا ہے. انگریز نے گولی ماری تے گوگی زمین تے آئی تے علی دے نوکر نے بھوک ماریا گوگی اٹھ گئی اور نہ کیا جلیا جڑا تیرا ہتھیار ہوئے او تھلے سٹتا ہے. ہتھیار علی دے پتر دا ہوئے مردیاں نو زندہ کر سکتا ہے. سمجھ آئی ہے اے علی نے منن والے نہیں تے تو علی مولا میں کہا پران دفع ہو جا. علی دے نوکر انج دے ہوندے نے انج کیتی علی مولا میں کہا مولا علی تیرو کن خدا کے لتر مار رہے میرا نام بدنام کردا رہا کنجرا. میرا مرید ہوئے تے جی تو لگ کے تھانا دس سے علی دا نوکر لگ کے گیا ہے تو جی صحیح بولتے ہو نا مینوں مزہ نہیں آ رہا کو سبحان اللہ. جڑا کسی اور دا مرید ہے بھنگی چرسی دا نہ بول لے جڑا علی دا مرید ہے بول کیا چھے سبحان اللہ. آج میں تقریر کرنی ہے چینج رہنا ہے تو پیسے بے شک نہ دیا ہے سارے جیبہ جو رکھو نہ بول لو لیکن توڑا دل بول لے اور آنکھیں میں علی دا غلام علی دا بچیاں دا بھی غلام اور جڑا دھیانا دنا ویکھو اے علی نو نہیں من دے میں کہا کمڑیا یہ جے گلہ نہیں بن دی جڑا ہوں دا نا سیانا وہ اندہ میں آپ سوڑ لیسا تو دا لینا دھوکے دینا تو میں اندہ ہوں نا بندیاں نو دو اڈے دان لایا نہیں لگ دے. ساڑھے کے بابے نے بڑا سونا جملہ بولے میرے پاک نبی دے پاک غلاموں جملہ دل تے رکھ لو. ساڑھے بابے بول کے فرمان دینے جیڑیاں گڈیاں آپے اڈیاں تے او کدی نہ چڑھنا اچھایا اوہو گڈیاں اچھیاں اڈیاں تے جڑیاں سائیاں آپ چڑھایا. جس نو علی آپ اتا کرے چمچے تھلے کی میں کر سکتے جڑے علی نہیں من دے میں کہا تو ساتھ بڑا مننا علی نو. علی ساڑھا باپ ہے سن پتہ ہے علی نو کیویں مننا چاہیدہ ہے تو کتھے جا کے مننا چاہیدہ ہے. تو علی علی کرنا ہے تیرا منہ دس دے اے علی دے نہ لین دے لائق ہی نہیں تے جس نو سنی آکھیا جاندہ ہے نا جدو سنی علی علی کردہ ہے تے جس تھان تے بے کے علی علی کردہ ہے پاویں بابا دنیا تو پردہ فرما جاوے پاویں تو صدی پوری بات ہے جاوے تے جا لاہور دے شہرچ اور اوتھے کھلو کے داتا گنج بخش علی حجویری دے در تے کھلو کے رب کو پوچھی اللہ سنیا ایتھے وابیاں دماکے بھی کیتے نے لیکن پھر بھی رش گھٹتا نہیں وجہ کی ہے تو جواب آوے گا جتھے بے کے بندہ علی علی کرے او تھا دس دیئے قیامت تک ایتھے بھنگی تے چرسی نہیں بیٹھا رہا ایتھے مصطفیٰ نوکر علی دا غلام بیٹھا رہا ہے.
سمجھ آئیے میٹھیاں نو اوے بندیاں کولوں نہیں سنی دیاں. میں کل ایتھے پنڈ شاہ محمد والا اوتھے بھی دسدا پیا بھی ایک مولوی صاحب آئے تے وہ ہر ٹائم مصلے تے ہما ٹائم اللہ اکبر مصلا گسا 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 کے بیگم صاحب آئیاں انہاں آکھیا مولوی تینوں مسئلہ کی ہے؟ مولوی تینوں ہے کی؟ ہو سکیا کچھ نہیں میں تو اللہ دی عبادت کرنا. ہو سکیا تو کچھ باڑی نہیں کردا کچھ گھر دے بھی کیتا کر تو ہر ٹائم ہی اللہ اللہ کرنا ہے تینوں لبدا تے ہے کچھ نہ تینوں عبادت دا لبا تیلا بھی نہیں تے تو یہ چھڑ دے تو کچھ مہربان کر کے ٹکڑ پانی دا بھی کیتا کر. اسی کھانا بھی ہوندا ہے کلا اللہ اللہ نہیں کرنا ہوندا کچھ کھانا پینا بھی ہوندا ہے. اٹھ کے کر اللہ تیرے گھر آٹا کو نہیں گلنا اٹھ تا کام کر. وہ جیسے لڑی چھڑی نا ہو سا کیا کرمال یہ اللہ اٹھ کے کرنا ہو سا کیا اٹھ بو دھیندا ہی کوئی نہ تے تو مسئلہ ہی نہیں چھڑدا. میں کل ایک مولوی ویکھیا وہ ہوائے چٹدا جاندا ہے مسلے دے اتے بیٹھا جایا اتے نفل بھی پڑھدا مسلح ہوا دے وچ اٹھدا جاندا ہے. ہن مولوی صاحب بندے نے جے کوڑ نہ کرے تینے گل دس اگر غصہ نہ کرے تو بیوی نظر تینے گل دس ہو سا کیا دسو ہو سا کیا میں ہی اٹھدا جاندا ہے او میں ہی اٹھدا جاندا سی. ہن حق پتہ کی بندا ہے او آندی جی بڑی گل تو اس تو بڑا سونا اٹھدے پیو لیکن وہ آندی حالا حالا وہ تو ہے تائیں ڈنگا اٹھدا جانا ہے تائیں جس نہ مننا ہوئے اس کوئی نہیں مننا تسی بھاویں بوتھی والا لا لو. جڑے آندے نا بھی یہ نہیں صحیح انہاں نوں پتہ ہے بھی یہ علی دا ذکر ساڈے تو سونا کر لیندے انہاں نوں بڑا اپنے ٹکر دا مسئلہ ہوندا ہے علی دا مسئلہ نہیں. کنا مسئلہ ہے اے ٹکر دا بھی یہ ساڈا گھٹدا پیا ہے تو میں کہا سونیا تو سیدھا ہو کہ علی دا نام لے کر جویں علی دا نام لینا چاہیدا ہے. تیری زبان پاک ہوئے تیری زبان پاک ہوئے تیرا دل پاک ہوئے مڑ تو علی آکھی تینوں علی آکھن دی چاس آ جاوے گی. تو علی علی کرنا ہے تینوں لبدا نہیں تو علی علی کرنا ہے تینوں علی خواب وچ دسدا نہیں تو علی علی کرنا ہے تیرے گھر وچ خیرات ہوندی نہیں تو علی علی کرنا تیری زبان وچ تاثیر ہوندی نہیں. مسئلہ کیا ہے؟ میں کہا بیلیا تین مسئلہ میں دسنا تیرا کنیکشن غلط ہے اپنی ویرنگ مدینے دے وچوں کرا تو یا نجف وچوں کرا مور علی کہے گا تینوں علی کہن دی وچ آ جاوے گی. معاملے ڈنگے نے جنی علی نہیں لبدا. میں کہ سونیا تی نہیں لبدا تے ساتھوں تالی کھڑیندا ہی نہیں. اسی جاگیے تے مڑ بھی علی ہے جی سون لگیے تو ساڈا مڑ بھی علی ہے. اسی تے زندگی دا مشن ہی ہے اپنایا کہ اگر دنیا سانے جانی تلی دا ذکر دی وجہ تو جان دی ہے. اسی صحابہ دے بھی غلام ہاں لیکن اہل بیت نو بھی اسی چھڑ سکدے نہیں. اہل بیت نو چھڑیے تے اللہ بھی چھٹدا ہے تے نبی بھی چھٹدا ہے. اس واسطے اسی نبی دی آل نو چھڑ سکدے نہیں. اسی آل دے وی غلاماں تے آل دے غلاماں دے وی غلاماں آل دے وی غلاماں تے آل دے غلاماں دے وی غلاماں. کوئی غلام ہوئے آل دا سنیوں دے غلام بڑھ جاندہ ہے. پیر شمس العارفین پیر سیال رحمت اللہ تعالیٰ علیہ آپ گئے تونسا شریف کتھے گئے تونسا شریف جدو تھی اپڑے نا تے خواجہ شاہ سلیمان تونسوی پیر پٹھان آپ بیٹھے ان کرسی تے انہیں سمجھ اوڑیے پڑھے لکھے بندیاں آپ بیٹھے ان کرسی تے اور پیر سیال جا کے تھلے بے گئے. جدو پیر سیال تھلے بیٹھے تو پیر پٹھان ہوتے بیٹھے سن اتو ایک عالم دین آئے شکلن عالم دین وہ آئے بیٹھے گلاں کر دے رہے. جدو گلاں کر کے جانے لگے نا گلاں کر کے جانے لگے پیر پٹھان بولے جنہ نے خضر علیہ السلام دی زیارت کرنی ہوئے جا کے انہ دی زیارت کر لو. یہ خضر علیہ السلام سن سارے اٹھ کے باج کے پیر سیال بیٹھے رہے. پیر سیال بیٹھے رہے نے پیر پٹھان آکھیا ہوئے جنہ نے خضر علیہ السلام دی زیارت کرنی ہے جا کے اتھے کر لو. انہوں نے کیا مولا سارے ٹر گئے پیر سیال بیٹھے رہے. پیر پٹھان فرماندے نے وہ سیالاں دیا مولویہ تو نے گیا اور سیال والیا مولویہ تو نے گیا. انہوں نے کیا سونیا جنوں خضر ملنا ہوندا ہے میں تے اس نوں ملنا ہے. دوجے تینوں چھڑ کے اودے ویکھن بھج گئے نے پر سونیا میں تینوں تکیا ہے تے میں اس تو بعد کسی اور نوں ہن تکڑا نہیں. جدوں اے محبت وکھائی نہ انہاں نے اس ٹائم
پیر پٹھان لتھے چار پائی تو تے آپ نے پھد کے نا دوواں تھا نال تے پیر سیال نو ایتھے لایا اور مقابل کیتا اور جملہ فرمایا اللہ سائیں مینڈے سیال نو رنگ لائیں جدو رنگ لاوے علی دا نوکر جدو رنگ لاوے علی دا پتر جدو رنگ لاوے کوئی علی دی محبت والا رب کعبہ دی قسم ہے او پینڈ تے تھاں بول کے دس دیئے ایتھے علی دا نوکر راندہ رہا ہے لیکن شرط ہے کہ تو علی دا مرید تے ہوئے تیری زبان گانے سنے تیری زبان گلا کرے تیری زبان غیبت کرے تو مڑاکھے میں علی آنا تلی آنے دی چاس نہیں ہوں دی پہلے زبان ستھری کال تے دل ستھرا کر انشاءاللہ تین علی کہن دا بھی مزہ آ جاوے اور انشاءاللہ سنیے اپنا مانتے عقیدہ پیش کر کے گلی گلی جا کے آکھن گے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں اور میں نے پتا ہے تو اسی تھک گئے ہو تے لنگر پکایا ہے دوان رجائندے نے جھٹکوں میں بول لو ہے پورے گین کے داب میں میرے نبی دا غلام بولے دنیا دار نہ بولے بھنگی تے چرسی نہ بولے جڑا کسے گندے پیک دا مریدیو بھی نہ بولے تو جڑا رن مریدیو بھی نہ بولے جڑا کہندا میں تے علی دا مریدوں بندہ بولے اور بول کیا کہ میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں رن مرید نہ بولے کسے گندے پیر دا مرید نہ بولے بھنگی دے چرسی دا مرید نہ بولے جڑا پیرہ کے بیبیاں کڑو پیر دباندہ اس کنجر پیر دا مرید نہ بولے تے جڑا کہندا میں تے کسے کامل پیر دا مرید ہاں او بولے اور بول کے آکھے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں تسی صحیح نہیں آکھیا میں تو اخوا لینا تجھے کیویں نہیں آکھیا ہاں جی یہ تو مڑ چیلنج ہے نا میرا تھوڑے نال تسی نہ آکھیا تو مڑ میرے چ فرق کیا کو سبحان اللہ علی دا نوکر ہوئے تے مٹھا بولے نہ ہو ہی نہیں سکدا جتھے کوئی نہ بولے جتھے کلیجہ کمبے بھئی تے نہیں بولیندا اوتھے بولے تے علی دا نوکر بولدا ہے جتھے لڑنا جانا پوے تے اگو آکھڑ بندے بھی اندے نال تے 500 بندہ کلا لڑدا ہے اوتھے لڑے تے ساڈا مرشد علی لڑدا ہے جتھے مقابلے دے اندر 500 بندہ کلا آ جاوے تے ایک جڑا للکار کے باہ کٹ کے آکھے جیتا دل کردا ایتھے آوے اوچ نو علی آکھیا جاندا ہے مرید اس علی دا ہوئے تے کچا بولے مرید اس علی دا ہوئے تے پلا پلا بولے پسند نہیں مرید مرشد علی دا ہوئے تے ایج بولے زمین نو پتہ لگے زمان نو پتہ لگے ایتھے علی دا نوکر بولدا پیا ہے ہوئے بھنگڑا ذات صفات اندر کدی کلی نو کانڈ نہیں کردا تے منن والا حاکم غوث تائی کسے ولی نو کانڈ نہیں کردا تے بھاوے نوریاں دا سردار ہوئے دی تلینو کانڈ نہیں کردا تو ایکو شرط خون حلال ہوئے بندہ علی نو کانڈ نہیں کردا 5 تن نارا 5 تنی 1.25 لاکھ نارا سوچن والی گل ہے بندہ پٹھیاں دا چور ہوئے نو کہ وہ پٹھے وڑدا یا نہیں وڑدا تسی 2-3 وار لے جائے تو اس رواں ہو جانا وہ دے منٹاں چ وانا لا لینا اس کے نہیں یہ کیسے بندے نے جڑے وڈ کے جڑے تو وڈی اندے ہی کو جڑی وڈ کے بڈھے ہو گئے لیکن موڑ بھی ستھری سیدھی وڈی اندے نہیں پتہ کی ہے نسل نہیں مگر واڈیاں وہ آندے نا گائیہ دا چور کی ہوندا ہے گائیہ وہ گاہ ماردا تو گاہ مارن دا وال بھی ہوندا ہے یہ کون نے جڑی علی علی کردے نے تو موڑ بھی رنگ نہیں لگدا یہ کون نے علی علی نہیں کردے نے تے تیلا نور دا نہیں انج چویا نور دا منہ تے نہیں دسدا پھٹکار دس دی وجہ کی گئے علی فرماندے نے میں نے پتہ ہے میں نے مندا کون ہے میرے نا تے پندا کون ہے اے میرے نا نو ویچ کے کھاندے نے سنی میرے نا نو ویچدا نہیں سنی سندا ہے سنی مندا ہے سنی میرے طریقے دے اوتے چلدا ہے بے نمازی کدی بھی علی دا محب نہیں ہو سکدا چٹا کوڑ ہے بے نمازی علی دا بیلی ہو سکدا بے نمازی حسین دا بیلی ہو سکدا میں روز دسنا بندیاں کہ کدی بے کے سوچیا تے کرو میں ممبر تے بیٹھا ہاں
جس دن بندیاں نے سوچنا شروع کر دیتا دین دے بارے، بوئیں دے بارے سوچ دے نے فلانی ٹوٹی نال لگ دی گئی وہ کیویں نال رلائیے، وہ ویچ دے پے نے کیڑی کیڑی ماج ویچ گئے تو ٹوٹی لے لیے ساڈے نال لگ دی ہے۔ کدی نہیں نے سوچیا علی ساڈے نال کیویں لگدا ہے۔ بوئیں لینی ہوئے نا تراوے برا بے رنجن چارے اور نال دی ٹوٹی رلدی ہے، مڑ کی کریے؟ وہ آندا ہے بھی فلانی ماج بھی ویچ چھڑو، کٹا بھی ویچ چھڑو، تے جڑی فلانی ہے وہ ویچ چھڑو، تے پیسے دیو تے کچھ میں کدوں منگنا تے وہ بوئیں دی ٹوٹی نال رلا لئیے۔ خدا کدی بے کے سوچیا کرو علی کیوں نہیں نیڑے ہوندا؟ سانو علی کیوں نہیں لبدا پیا؟ علی سانو دسدا خواب وچ کیوں نہیں؟ پتہ ہے وجہ کی ہے؟ تین علی نال اتنی محبت ہی نہیں، تو پھوکے نعرے تے پھوکے فیر مارنا ہے، جدوں تینوں علی نال سچا پیار ہوئے گا نا، رب کعبہ دی قسم ہے تو آنکھ بند کرے گا مولا سامنے کھلوتے نظر آ جائیں گے۔ ڈھونڈی ہی نہیں کسے، سوچی ہی نہیں کسے، گھر بے کے گالی کر دے رہنے او شاہ نہیں صحیح، وہ انجی دا گالی کر دے تو میں سوچدا کونے مولا علی نے دکھ لگدا ہوئے گا تو میرے پتران گالی کرنا ہے۔ ایسا طریقہ کسی دے آنکھ لگ کے بھی نہ بنایا کرو۔ اور میں روز دسنا بندیاں جس دن بندیاں پڑھنا شروع کر دیتا نا، انہاں پیر بھی چھٹ دینے، انہاں ذاکر بھی چھٹ دینے، انہاں مولوی بھی چھٹ دینے، انہاں آکھنا ہے سارے سن دا لیندے نے، اللہ نبی ہور دسیا ہے، مولوی ذاکر سن ہور دستا ہے۔ آؤ دون ایک سمپل جی گل کر کے تقریر مکا دینا۔ حسین تے یزید دی جنگ ہوئی، وجہ زمین، بوئیں، کرسی، رشتے، برادری، وجہ فرمایا حسین نے میں تیری بیعت نہیں کرنی۔ ہو سکے جی کیوں نہیں کرنی؟ آپ نے فرمایا تو شراب پینا، تو شراب پینا، میں تیری بیعت کرنی۔ ہن جیڑا پیوے او حسین دے پاسے یا یزید دے پاسے؟ یزید دے پاسے، مہربانی۔ دوجا کام انہاں کیا میں تیری بیعت نہیں کرنی؟ یزید آکھا جی کیوں نہیں کرنی؟ انہاں کیا تو کتے تے رچ رکھنا ہے، تو کتے تے کھڑین واسطے، لڑین واسطے، راکھی واسطے رکھ سکتا بندہ۔ انہاں کہا نہیں کرنی تیری، کیوں؟ تو کتے رکھنا ہے، تو رچ رکھنا ہے، ٹھیک ہے، بیعت نہیں کرنی۔ امام حسین فرمایا نہیں کرنی، کس تو؟ آپ نے فرمایا تو کبوتر اڑے، کی کرنا ہے؟ کبوتر اڑینے، تیری بیعت میں نہیں کرنی۔ اگلی گل تے اوکھی گل تے ڈاڈی گل، جتھے ڈیر سارا ملک پسد ہے، انہاں کیا اور بھی تیری بیعت کرن دی وجوہات نے جس تو میں نہیں کرنی۔ یزید آندہ جی کس تو نہیں کرنی؟ پاک حسین فرمانے نے تو نماز نہیں پڑھتا۔ ایتھو جڑا نکلیا بڑھ میں ویکھاں گا حسین حسین کہن دی چاس ہوندی ہے یا نہیں ہوندی؟ آؤ فرمانے نے میں تیری بیعت کرنی تو نماز نے پڑھ دے۔ کتنے پڑھ دے؟ ہاتھ نہ کھڑے کریا، میں انہیں انداز دا پیا اپنے دل وچ سوچ لیا، کتنے پڑھ دے؟ جیڑا پڑھدا ہے حسین دی پارٹی ہے، جیڑا نہیں پڑھدا یزید دی پارٹی۔ کلمہ یزید بھی پڑھدا سی، ہاں جی تو آکو بھی کلمہ پڑھنا، کلمہ وہ کنجر بھی پڑھدا سی، لیکن لعنتی ہویا ہے۔ تے حسین فرماندے نے تو بے نمازی ہو، میں تیری بیعت نہیں کرنی۔ تے بے نمازی ہو کیا کہ فلانا مولوی نہیں صحیح، اینج مڑ لات رکھ کے اکا کے فلانا پیر بھی نہیں صحیح، کیوں نہیں صحیح؟ علی نو نہیں مندا، مگر تو مسیتے جاننا ہے جنے نہیں مگر پیرا ہو جا۔ علی دا وڈا ماننا تا ویکھو، پہلے مسیتے مر علی دا وکیل بعد وچ بڑی، پہلے مسیتے مر تے پنجے پڑ مڑ علی دا وکیل بنی، پر پتہ لگے علی دا نوکر بولدا پیا۔ تو جدو آپ یزید دی لین دے تو مڑ بے علی دے فیصلے کرنا ہے، پیتے لے کے علی دے گھر بڑے علی انجے تے علی انجے، جلے آئے گلہ چھڑ دے تے اے فیصلے تو نہ کیتا کر، کون کتھے تے کون کتھے، عقیدہ بھائی تو سن، رب بھی پاکے، رب دا نبی بھی پاکے، آلے نبی بھی پاکے، صحاب نبی بھی پاکے۔ گل بک گئی بندے ہو جڑے درزیاں کول پیتا اور جڑا ماپ لیندا ہے، بندے ہو پھدے ہوئے نے تے وڑے ہوئے نے۔ ابو بکر اتنا ہے، علی اتنا ہے، عمر اتنا ہے، عثمان اتنا ہے، میں کہا تو وہ سڑے آئے جس لئے وہ نال کھلوتے رہے۔ جدوں حضور نے اعلان کیتا نا کہ میں نبی ہوں، اللہ فرمایا پہلے اپنی برادری نے دعوت دیو، پہلے اپنی
برادری نو دعوت دیو. حضور برادری نو سد کے دعوت دیتی. ایک بندے صرف منیا مولا علی نے, باقیاں نے منیا. انہاں کیا سی کو نہیں مننا, ایک کھلوتا ہے مولا علی, باقیاں نہیں منیا. تے دوجے پاس آ کے کر جدو کلا علی نال کھلوتا سی, نال آ کے دوجا کون کھلوتا ہے؟ دوجے پاسے جا کے جدو آ کے کھول کے تکیں گا, نال صدیق اکبر آ کے کھلوتا ہے, نال عمر فاروق کھلوتا ہے, نال عثمان غنی کھلوتا ہے. اوے چلیا جدو تیرے نبی دی ایک تے آسرا نہیں سی برادری بنی, جڑا اوتھے بنے انہوں صدیق اکبر آکھیا جاندا ہے. جدو چاچے بھی نہ آئے ادو نہ کہ صدیق اکبر نال کھلوتا ہے. جدو چاچے آ کے نال نہیں کھلوتے, صدیقوں سے آ کے نال کھلوتا ہے. تو مول کی پایا بے وفا لوگو, تسی بے وفا لوگو جڑے صحابہ دے بارے بک بک کر دیو. جلیا جس نے تیرے نبی دے مقابلے چ ابو جال تے ابو لہب بک بک کر دیا ہے, جڑا اوتھے کھلوندا سی یا صدیق ہو یا عمر فاروق کھلوندا سی. کعبہ حضور دا نہیں, لیکن پہلے ابو جال کو آیا. اوزا کیا مسیحتے نہ دسی آجے, اپنے گھر رانا جیدے کوئی نہ آوے. حضور آن دے ہی کوئی نہیں. حضور نو کعبے چ بڑھن ہی نہیں سی دین دے. حضرت علی بھی نہیں سی آ سکتے, حضور بھی نہیں سی آ سکتے. کعبہ بند سی انہاں واسطے. جدو حضرت عمر نے کلمہ پڑھیا, جندہ دل کرے جتھے دل کرے جڑی کتابی دل کرے جا کے چیک کرے. کوئی نہ مشترکہ ہوں گے ایک بندے دے, ڈیرا مشترکہ ہوں پنڈاں چ, پورے پنڈ دا ساجا ڈیرا. تے جدو ایک پتی آکھی میں دوانو نہیں ادے آن دینا, تسی ادے نہیں آ سکتے. کوئی بندے پنڈ دے رال کے بان ڈیرے چ وہ آکھن جڑا فلانا گھر ہے نا اسی اس نو ادے نہیں آن دینا, وہ ڈیرے وچ نہ آوے. جویں تسی حکا پانی نہ بند کر دے, حکا پانی بند کر دے ہو تسی ڈیرے وچ آنا نہیں. ایویں انہاں نے حضور نو کہا سی بھی تسی کعبے چ نہیں آ سکتے. حضور حضرت علی صدیق اکبر یہ سارے حضور دے نال نے, ایک گھٹ 40 نے مسیحتے آ سکتے نہیں. جدو حضرت عمر فاروق آئے, جدو آپ آئے نے پہلی باری, اور آپ فرماندے نے سونیا اج عبادت اسی کعبے دے وچ کرنی. حضور فرماندے نے عمر او زیادہ نے تے ڈاجھے نے. عمر فرماندے نے سونیا باڑے نے تے مڑ کی ہویا, آج عمر آ گیا رب نے توانو سب دوچیاں کر چھڑیا ہے. اور جدوں اے رپورٹ گئی ابو جال کو, ہن ویکھنا ہے عمر دا شریک کون ہے تے عمر دا بیلی کون. ابو جال ڈیرے چ بیٹھا ہے, ان کسی بندے دسیا بھی جناب عمر نے کلمہ پڑھ لیا. تے ابو جال بول کے آندا ہے لے ہن منیتے ہیں, ہن ادھا پنڈ ٹر گیا, ہن ادھا پنڈ سن چھڈ کے اوتے ٹر گیا. وہ گل ہے عمر پڑھدا گیا تے کعبہ بھی ڈھیندا گیا ہے. عمر فرماندے نے سونیا اج باہر پڑھنی اسی کعبے دے وچ پڑھنی. تے حضرت محمد عربی نے فرمایا عمر او لوگ زیادہ نے بچیاں نو صحابہ نو تنگ کرن گے. انہاں نے سونیا تو میں کیا واسطے, اسی کس راستے ہیں سونیا, اسی تیرے اگے کھلواں گے ہن کو تیرے بھیڑی اکھ نال ویکھ کے صحیح عمر دی اکھ باہر کڈ دے گا. آوے صحیح کوئی جانے وہ مندے نہ ہے. حضور ابو بکر صدیق دی ابے نے حضور دے بارے کو گل کیتی, صدیق نے رکھ رکھ کے چنڈ ماری. حضور فرمایا تیرا ابا نہ آیا, انہاں نے کہا ابا ضرور ہے پر تانوں نہیں مندا, مینوں ابا نہیں چاہیے. بعد وچ انہوں نے کلمہ پڑھ لیا سی. حضرت عمر فرماندے نے میں نال آنا, چلو. نکلے اگے اگے میرا نبی, نال حضرت عمر فاروق, اور کعبے دے وچ جاندے پے نے. جڑا کعبے جاوے کو جو سوچے کرے کعبے دا قبضہ کہہ لے کے سانو دیتا ہے. اگے اگے میرا نبی ہے تے نال حضرت عمر فاروق, اور اعلان کردے جاندے نے جنہ جنہ لڑنا ہے پیڑ دے وچ آ جاؤ, جنہ پتر مرنے نے باہر کڈو, جنہ رنڈیاں ہونا ہے اپنے گھر تے لیاؤ. آج تمہیں پتہ لگے عمر نے محمد مصطفیٰ دا کلمہ پڑھ لیا ہے. عمر فرماندے نے سونیا میں تواڈے نال ہاں تے مسئلے کوئی نہیں, ہن ہر شے اُتے ہی جائے گی, تھلے نہیں آئے گی. جدو آپ گئے نا اوتھے رستے چ ایک نکرانی ملی, رستے چ ایک نکرانی ملی, حضرت زنیرہ, حضرت زنیرہ. اور آپ فرماندیاں نے عمر اگے تے مینوں لڑنا ہے بھی کلمہ نہ پڑھی, آج بڑا اٹھ کے نعرے ماردا پے. تے حضرت عمر فرماندے نے زنیرہ پہلے تکیا کوئی نہ, ہن مینوں پتہ لگ گیا سونا بڑیاں شاناں والا ہے.
پہلے میں دور سی میں بندے کو جور دس دیا ہے پہلے میں ویکھیا کوئی نہ آیا تے بندے کچھ ہور دس دیا ہے آج میں آپ ویکھ لیا ہے تے میرے دل دسیا ہے ساری دنیا جھوٹ بول دی ہے محمد کائنات دا ستھرا تے سچا نبی ہے کعبے دے وچ حضور میں کھلوتا تسی نماز پڑھو نفل پڑھو جو عبادت کرنی ہے کرو حضور کرن لگ پہ مولا علی بھی نال کرن لگ پہ تے جڑا مولا علی تے حضور دا کلا پارا دینا پہ جملے دی تانوں سمجھ کوئی نہیں آئی کعبے دے وچ نبی تے علی پڑھتے پے نے تے ایک بندہ پارا دیندا پیا کہ میں نبی تے علی دے نیڑے کسے گندے بندے نوں آن نہیں دینا دوبارہ سمجھ کو نہیں آئی گل دی نبی تے علی پڑھتے پے نے تے گندے نیڑے آندے پے نے عمر اوتھے دسیا ہے مولا جڑا گندا ہوئے گا میں تو لگ لئی آوے گا نا تے جتھے میں کھلوتا ہے اوتے گندا آ سکدا نہیں آ تیرا فیصلہ لپ گیا جڑا نبی دے نیڑے ہونا چاہندا ہے علی دے نیڑے ہونا چاہندا ہے عمر کو لگ کے جائے گا تے جتھی عمر کھلوتا ہے او تو گندا لگ سکدا نہیں جڑا او تو لگ کے جائے گا او آ بھی پاک کیوں دا کیتا بھی پاک ہوئے گا میرے پاک نبی دے لب کھلے فرمایا علی حق دے نالے تے حق علی دے نالے علی حق دے نالے تے حق علی دے نالے دوسری حدیث پاک سرکار فرماندے نے حق عمر دی زبان تے بول دے نال علی دے تے بول دا نال علی دے بول دا عمر دے موہ چو دو میں جوڑیں گا تین نال دا بھی لبھے گا تینوں زبان آڑا بھی لبھے گا عمر کھلوتے کس تو میں گندے نیڑے نہیں آنے اے گل بڑی ڈاٹی ہے جی سمجھ آ جائے میں علی تے نبی دے نیڑے گندے بندے آنے میں عمر کھلوتا ہے جڑا ہی تو ہٹ جاوے ہو نہیں آندا جڑا ہی تو لگ جاوے علی دے نیڑے آ جاندہ ہے حضور کیا سی حق علی دے نالے تے عمر دی زبان تے عمر کھلوتا ہے فرمایا گندہ کوئی نہ آوے اس دے اڑے تے ستھرا آوے ابو جال آیا ڈانگا چکیاں آئیاں ابو جال ابو لاب سارے چودھری ہوئے کون ہے جڑا ساڑھے ہوندیاں ڈیرے چاہ جاوے جدو آئے تک حضرت عمر کھلوتا انہاں کیا بوتھی تھی آئے تے دے آ جا انہاں کیا میرے پاک نبی دے پاک غلاموں عمر کلمہ پڑھ کے اپنا سنیا نو ایمان دے عقیدہ دیتا ہے میرے نبی دے غلام جتھے جتھے بھی جان گے بول بول کیا کھن گے ابو بکر عمر حیدر عثمان تو صدقے جا میرے کملی لیندہ ہر یار بڑا سوڑا میرے کملی بول سنی جے تینوں اپنے بیلی پیارا دینے بول سنی جے تینوں اپنا یار پیارا لگتا ہے او بندہ بولے اور بول کیا گانے کملی لیندہ ہر یار بڑا سوڑا میرے کملی بیلی پیارے لگ دیں یا کوئی نہ چھوڑ دو سن بابے نہ دسو اچھو رہا ہوں تو دھیان دینا نہ آئے نہ میرے بیری دے گل نہ کرے میں بندوقہ لے کے ہوندہ پیا خبردار جے کسے میرے بیلی دے بھویاں لنگل کیتی تھے جا کے ہوتے کب دے لڑنا ہے کیوں لڑتا پہ شاہ جی میرا بیلی ہے جڑا محمد عربی دا بیلی ہے اور تو آنا ہے جڑا میرے بیلی نہ لڑیا بھاویں میری برادری دا ہویا وہ میرا دشمن ہے تے بیلی پاک نبی دا ہوئے بیلی عمر فاروق دا ہوئے بیلی عثمان غنی دا ہوئے بیلی مولا علی دا ہوئے تے جڑا گھر بہ کے بک بک کرے چرس پی کے بک بک کرے شراب پی کے بک بک کرے زنا کر کے بک بک کرے موتا کر کے بک بک کرے اور عمر دے بارے بک بک کرے یا علی دے بارے بک بک کرے بکھا گندیا تیریا ساتھ پشتا کار جان تو اتنا عدب کر نہیں سکتا یہ صحابہ نے نبی ریال عدب کیتا ہے ہاں سنی بول کے آکھے گا میرے کملی لیندہ ہر یار بڑا سوڑا میرے کملی ساکو آسر ہن مٹھے مدنی دے ساڑھے حالت کرم ہزار تھی سن صدیق عمر عثمان علی ساڑھے حامی چارے یار تھی سن تے ہو سی کہر دی گرمی وچ معاشر او تو جلوہ گر سرکار تھی سن جندے سیرے سنی گاندے ہیں اوندے لب ہل سن بیڑے پار تھی سن تا سنی بول کے آندے میرے کملی
لیدا ہر یار بڑا سونا میرے کملی ہے منکر جس دے دل اندر نہیں پیار صدیق ولی دا تے او وی دین ایمان تو خالی تے جڑا دشمن امر جریدا تے جنت کدی مول نہ جاسی جن دے دل وچ نہیں پیار سمان غنی دا تے اعظم او وی پکا کافر جڑا نہیں حبدار علی دا میرے کملی والے دا ہر یار بڑا سونا میرے کملی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم